ادھر سرکار مدینہ طیبہ دے قریب پہنچے تو ادھر سراقہ بن مالک میرے نبی دے سامنے کھلو گیا اپنا لشکر لے کے کہنے لگا محمد با تینوں مدینے نہیں جاون دینا، رک انج میرے نبی زمین وال ویکھ کے فرمان لگے زمین اینو پکڑ لے، زمین اینو پکڑ لے، او دے گھوڑے دے پیر گھٹنے تک زمین چ چلے گئے۔ انہیں جد حضور دا موجزہ ویکھیا نا کہ اے زمین بھی انہاں دی گل مندی ہے، ہاتھ جوڑ کے تے گڑ گڑا کے نے معافی مانگی، جی معافی دیو جی میں چلا جانا جی، اگوں نہیں آواں گا جی، معافی۔ حضور نے فرمایا چھڑ دیو جی، زمین نے چھوڑ دی تو پھر ودیا نہ، جدو نبی پاک نے فرمایا زمین انہوں پھر پکڑ لے، دوبارہ پکڑ لیا، پھر معافی مانگی، پھر چھڑایا، تیسری باری جدو زمین پکڑ لیا تو زمین سے دھرس گئے نہ پاؤ تو معافی مانگی، حضور علیہ السلام نے قریب آ کے کہنے جو معافی دے دو۔ نبی پاک نے معافی دیتی تے سراقہ بن مالک ٹورے تے نبی پاک فرماندے نے سراقہ سن، انہیں اس طرح مڑ کے نبی کریم والے کہتے حضور فرماندے نے او بھی ایک ویلا آوے گا ایران دے بادشاہ کسرا دے ہتھاں دے سونے دے کنگن تیرے ہتھاں چ پہنائے جاون گے۔ ایران ادو اس طرح سی جس طرح آج امریکہ دنیا دی سپر پاور ہے، اس دور دے اندر ایران سپر پاور سی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ایران دا بادشاہ کسرا او دے ہتھاں دے سونے دے کنگن تیرے ہتھاں چ پہنائے جاون گے۔ سراقہ بن مالک بڑی حیرت نال نبی پاک وال مڑ کے ویکھ کے کہن لگا او کسرا جڑا بادشاہاں دا بھی بادشاہ ہے؟ حضور نے فرمایا جی، تے کہنے لگا ادو کسرا دے جدو کنگن مینوں پہنائے جاون گے ادو ایران فتح ہو جائے گا؟ حضور نے فرمایا محمد غلام فتح کرن گے۔ یار کتھے دنیا دی سپر پاور تے کتھے او مدینے دے میرے نبی دے آقا صاحب صحابہ او جڑے پیڑ تے پتھر بن کے جنگا کر رہے، انہوں خیال آیا دنیا دی سپر پاور او فتح ہو جائے گی تے آپ فقیر صحابہ فتح کرن گے۔ سراقہ نے کلمہ پڑھیا، ویلا گزردا جا رہا، نبی پاک دے وصال پاک دے بعد حضرت ابو بکر صدیق دا دور آیا، آپ دے وصال دے بعد حضرت عمر فاروق دا دور آیا نا۔ نوجوان ایک دن سراقہ بن مالک بڑے بیمار ہو گئے، آخری سانس لگ دے نے، آخری ہچکیاں آ رہی ہیں، پتر بھی رون لگ پے، بیٹیاں بھی رون لگ پئیاں، عزیز و اقربا بھی رون لگ پئے، آن گوانڈ بارے بھی کٹھے ہو گئے کہ لوگ رو رہے ہیں، آخری سمے آ گئی۔ حضرت سراقہ فرماتے نے روو نا، اجے میں مرنا کوئی نہیں، اجے تے میرے ہاتھاں وچ ایران دے شہنشاہ دے سونے دے کنگن پہنائے جانے نے کہ جب تک میں او نہ پہن لواں مینوں موت بھی نہیں مار سکتی۔ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سیدی مرشدی، غلام ہے غلام ہے، دونوں ہاتھ اٹھا کے غلام بولے بس، غلام ہے غلام ہے، غلام ہے غلام ہے، غلامی رسول میں نعرہ رسالت۔ بولو ہن سبحان اللہ۔ جدو پھر ایران فتح ہویا نا حضرت عمر فاروق دے دور وچ، اتنی دولت مدینے آئی، تقریباً میں جتوں تک پڑھیا تقریباً 33 خرب ڈالر اج دے کتنے؟ محمد حسین ہیکل بہت بڑے سیرت نگار نے لکھے، کہندہ اج دے دور دے مطابق تقریباً 33 خرب ڈالر دی دولت مدینہ طیبہ آئی۔ جدو ایران فتح ہویا تے دولت صحابہ نے اتھو ایران تو مدینے پہنچی تے پہلا اونٹ مدینے سی تے آخری اونٹ ایران سی۔ اتنی دولت، اتنا بڑا قافلہ، تے ایک سوئی دا بھی ہیر پھیر نہیں ہویا۔ جڑی لسٹ ایران تو بنا کے صحابہ نے مدینے ٹوری تھی، حضرت عمر فاروق نے پڑھی تے لسٹ دے بالکل مطابق سامان نکلیا۔ حضرت عمر فاروق رو کے فرماتے نے کتنے ایماندار ہیں نبی دے صحابہ، مولا دی تھپکی دے کے فرماتے نے سونے تو جو ایماندار ہے اس واسطے تیری قوم بھی ایماندار ہے۔
اس ویلے حضرت عمر فاروق نے اتنا سونا تے صحابہ نے ویکھیا تے صحابہ چیخا مار کے رو رہے، واہ کملی والیا تیرے غلاموں نے تیرے صدقے رب نے آوی دن بکھانے سن. اتنا سونا تقسیم کیتا گیا کہ سونا کٹ کٹ کے کدالاں دے نال لوگاں دے ہتھاں تے چھالے بن گئے. اتنا سونا آیا. چھوٹا چھوٹا کلیم کروڑاں روپے دا وکیا تے حضرت عمر فاروق خرباں روپے ڈالراں دے دولت دے وچوں نا کوئی چیز پہ ڈھونڈ دین. کسے کان نے چا کے کیتی حضور اتنا سامان آئے تے ڈھونڈ دے کیو؟ فرمایا میں کسرا دے کنگن پہ ڈھونڈنا، میں کنگن پہ ڈھونڈنا. نوجوانوں پھر حضرت عمر فاروق نے جدو بادشاہ کسرا دے او ہتھاں دے کنگن ویکھے تے پیغام بھیجا، جاؤ جاؤ کوئی جا کے نہ تے حضرت سراقہ بن مالک نو بلا کے لے آؤ. سراقہ بن مالک وڈیرے ہو گئے لاٹھی ٹیک دے جدو حضرت عمر فاروق دے دربارے چائے نا. گرامی قدر حضرات ذرا اکھ بند کر کے منظر دا تصور تے کرو جدو حضرت عمر فاروق نے کنگن پہنائے ہو بن گئے. حضرت عمر فاروق بھی رو رہے، سراقہ بن مالک بھی رو رہے، سارے صحابہ بھی رو رہے کہ با کملی والے تیرے علم تو صدقے جائیے. سونیا اینی دیر بعد یہ خبراں پہلے ہی دے گئے کملی والیا. نالے صحابہ رو دے نالے عرض کر جنے رتبہ کرا بیان کی اس بے مثال دا رتبہ کرا اس بے مثال دا یہ رتبہ کرا بیان کی اس بے مثال دا ثانی نہ کوئی آمینہ آئی دلال دا. ثانی نہ کوئی آمینہ مائی دلال دا. پتہ لگیا میرا نبی زمین دا بھی وارث ہے تے جیڑے بہ جان نبی دے غلام قدماں وچ او بھی زمین دے وارث. حضرت عمر فاروق دا دور تے مائی نا سروں دا تیل پیالے چ لے کے جا رہی، ٹھوکر لگی مائی نو تے پیالہ زمین تے ڈگا ٹوٹ گیا، تیل زمین تے رڑ گیا، زمین نے تیل چوس لیا. ہن مائی مدینے دی گلی چ بیٹھ کے پھر ہوئے ادھر حضرت عمر فاروق آ گئے تے مائی دے قریب بیٹھ کے فرماندے نے اما جی گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر فاروق دا تے تسی مدینے دی گلی چ بیٹھ کے روو تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی. ایک اج دے حکمران نے جنہاں نو سارے ہی روندے نے، ایک او حکمران نے جڑے کسے نو رون دیندے ہی نہیں. ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کسی سفر تو واپس آ رہے تے مدینے دے باہر دور ایک جنگل تے جنگل چ گزرے تے آپ نے دیکھا جنگل چ ایک ککھاں دی کلی اندر جھاتی ماری تے مائی پہ چرخا کتے اندر چلے گئے تے مائی دے قریب بیٹھ کے کہندے نے اما جی اے بڑی دور شہر تو ڈیرے لائے نے. اما کہنے لگی ساری عمر ایتھے گزر گئی جی. آپ فرماتے ہیں اما جی ایڈی دور رہندے تو انہوں پتہ ہے کوئی بادشاہ کون ہے، کوئی خلیفہ کون ہے اج کل؟ مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے، کوئی عمر ہے. فرمایا ماں جی عمر نہ کدے ملاقات ہوئی. مائی کہنے لگی میں ملاقات کیتے کرنی تھی، میری تو ساری ہمارا جنگل چ گزر گئی. آپ نے فرمایا مائی جی تانوں کو عمر تے گلا تے نہیں تے تسی سبحان اللہ گھر جا کے بولنی ہے. اما جی کوئی عمر تے گلا تے نہیں؟ مائی کہندی ہے. فرمایا کی ماں جی؟ مائی کہنے لگی اونج خلیفہ بڑے ہیں تے میرا کدے پتہ ہی نہیں لیا، میرا کدے پتہ ہی نہیں لیا. حضرت عمر فاروق فرمان لگے مائی جی تسی ایڈی دور جنگل چ کلی کلی پا کے بیٹھے ہو تے ایڈی دور عمر نو تہاڈا کی پتہ ہوئے؟ آ جڑا جملہ مائی نے بولیا نا میاں بابا رونی صاحب میری تقریر دا نچوڑ. حضرت عمر فاروق فرماندے نے مائی جی ایڈی دور عمر نو تہاڈا کی پتہ ہوئے؟ تے مائی حضرت عمر دے چہرے بل ویکھ کے کہن لگی جے پتہ ہی نہیں رکھنا تے حکمران کیوں بنے نے؟ جے ماڑیاں دا پتہ ہی نہیں رکھنا
بنے نے جے ماڑیاں دا پتہ ہی نہیں رکھنا تے پھر حکمران بنن دا چاہ ہی سی دم دا دم نہ دھوکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم آج تے او صاحب ہو گیا حضرت عمر فاروق چیخا مار کے رو پے فرماتے نے اما جی عمر میرا یار ہے تے جے تسی آکھو تے میں تہاڈا عمر نہ کوئی سودا نہ کروا دیواں میں کہنے لگی نا جی میں تے قیامت نو رب نو شکایت لانی آپ نے فرمایا اما جی شکایت رب نو نہ لگایا جی میں تہاڈی ایتھے گل بات کرا دینا تے دسو کنے کو پیسے لے کے تے اپنی شکایت واپس کر دیو مائی کہنے لگی اے کوئی اینے کو پیسے لے دیو نا تے میں عمر دی شکایت نہیں لگاندی حضرت عمر فاروق نے جلدی جلدی تھیلی چ پیسے کڑ کے مائی دی تلی تے رکھے تے مائی نو کہنے لگے اما جی شکایت ہن میں خرید لئی ہے ہن رب نو نہ لگایا جے میں کہنے لگی جی ٹھیک ہے میں نہیں لگاندی حضرت عمر فاروق اٹھے تے فرمان لگے اما جی عمر میں یا تے قیامت نو میری شکایت رب کول نہ کریا جے تے نالے رو کے کہندے نے عمر تیرے نالوں تے مائیاں ہی سیاںیاں نے تیرے نالوں تے مائیاں بہت سیاںیاں نے ایسے حکمران سن عرض کر رہا تھا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مائی دے قریب بیٹھ گئے تے مائی نو فرماتے ہیں اما جی کیوں روندے ہو مدینہ دی گلی مائی کہنے لگی عمر فاروق آ ویکھو نا تیل لے کے آئی سا تے ٹھوکر لگی تے رڑ گیا تے زمین چوس لے حضرت عمر فاروق فرماتے ہیں اما جی اٹھو آؤ میں تانوں بیت المال وچ تیل دے دیواں تے مائی بھی حضرت عمر فاروق دے دور دی سی نا کہنے لگی میں بیگانیاں دا مال کیوں لواں میں تے اپنا تیل ہی لینا مینوں آ لے کے دیو حضرت عمر فاروق نے اس طرح کر کے درہ پکڑیا تے زور نہ زمین تے مار کے فرماندے نے زمین میں تیرا وارث پیا بولنا مائی دا تیل واپس کر تیل زمین چ انج ابلیا جویں چشمہ ابلدا ہے مائی دوڑ کے پیالہ پھڑ گیا نا دوسرا تے بھرن لگی تیل حضرت عمر فاروق فرماتے ہیں اما جی میں بھی عدل کیتا ہے زمین بھی عدل کیتا ہے تسی بھی عدل کریا جے تے مائی کہندی جی میں کیویں دا عدل کراں فرمایا جنہ کو رڑیا سی اونا کوئی لیا جے پتہ لگا جنت دے بھی وارث ہوندے نے تے زمین دے بھی